السلام علیکم ویورز، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او، خوش او؟ اچھا جی دوستو، 2، 3، 4 دن توں، 5 دن توں تسی ویکھ رہے جو آپاں جیہڑا نا اوہ کافی زیادہ مصروف جا رہے آں۔ مصروفیت اپنی کاہدی جا رہی اے وی جیہڑے بندے ولاگ ویکھ رہے نیں، اوہناں نوں ساری چیز دا پتہ ہوندا وی اوہ آپاں مصروفیت ایہہ جا رہی وی جیہڑا اپنا سولر پینل دے معاملہ سی جیہڑے، ٹیوب ویل آ جیہڑا اپنا، اوہ آپاں سولر تے کروا رہے سیگے۔ ٹیوب ویل جے اگر میں تہانوں دس دیاں، اوہ سامنے تھوڑا جیہا نظر آندا پیا ہووے گا تہانوں، اوتھے اپنا ٹیوب ویل لگا ہیگا۔ تے ایہنوں آپاں کروایا سولر تے، سیٹ اپ تھوڑا جیہا آپاں ہٹواں لایا، ٹھیک ہو گیا۔ اوس توں بعد دے وچ جناب نے جیہڑیاں پلیٹاں ہیگیاں نیں، اسی لائیاں نیں اس اپنے پینل دے اتے 60 پلیٹ، 585 what the. ایہہ تسی ویکھ سکدے او سارا۔ کیمرہ مین صاحب تہانوں کیمرہ مار کے چیک کرن، اوہ وی سارا پینل جیہڑا تہانوں نظر آ رہیا نا اپنا جیہڑا سارا پینل لگا کھلوتا، 60 پلیٹ لگی کھلوتی اے۔ ایہہ ہیگی اپنے کول 585 what Jinko N type جیہڑی آپاں لائی پلیٹ ایتھے جی۔ ایہدی وائر، اپنا وائر دے مطابق وی تہانوں متعلقہ وی کل دسیا سیگا۔ وائر جیہڑی آپاں ایہدی پائی ہیگی اے، DC تار وائر جیہڑی پائی اے، اوہ ہے اپنا نا 10 MM دی، ڈبل لیمن دے وچ پائی اے تاکہ دھپ دے اتے چھیتی کتے تہانوں کسے قسم دا مسئلہ نہ بنے۔ ایہہ جیہڑی فٹنگ ہوئی پئی ہیگی اے۔ باقی جے کوئی تہانوں ایہدے وچ کوئی ماڑی موچی اونچ نیچ آ رہی ہیگی، اوہ جیہڑا تھلوں ساڈے لیول ہیگا نا چھت دا، اوہدے وچ مسئلہ آ رہیا ہیگا۔ تے باقی ایہنوں اسی تھلوں پکیاں کر کے تے ایہدا لیول اسی اوہ وی جیہڑا نا بالکل اوکے کر دینا، عین چائنی کمپنی طرح اسی اس دا جیہڑا نا کم اوہ کرنا ہیگا۔ تے باقی فٹنگ ساڈی تسی ویکھ رہے او، سامنے کیمرہ مین تہانوں سارا کجھ چیک کروا رہیا۔ ایہہ سامنے توڑ تیکر ایتھے اسی سسٹم لایا ایہدے وچ، جیہڑی صرف اج تک کلی VFD لائی ہیگی اے، اوہ اپنا 3745 دی اے۔ VFD آپاں ایتھے لا دتی، اوتھوں پا تی تاراں سامنے اودھر چلیاں گئیاں نیں موٹر تے۔ اک تار جیہڑی پائی ہیگی، اوہ آپاں پائی فور کور تار، اک پائی آپاں تھری کور۔ فور کور اس وجہ توں پوائی ہیگی وی ایتھے آپاں کوشش ایہہ کرنی وی نیٹ میٹرنگ کروانی اے، تاں اوہ فور کور اس وچ لیا کے تسی صرف کلی نوں اوپن چھڈ دتا ہیگا، لیکن کرنٹ اوہدے وچ لے آندا۔ تھری کور اس توں پائی وی صرف VFD دے اتوں کلا جیہڑا کرنٹ موٹر نوں اسی آپریٹ ایتھوں کروانا، اگے موٹر نوں آپریٹ اوتھوں کری دے سی، جیہڑے سٹارٹر وغیرہ چینج اوور لگے سیگے، اوتھوں آپریٹ کروائی دا سی موٹر نوں ہن، لیکن اوہ ہر سارا سسٹم ختم ہو گیا۔ صرف کلی VFD رہ گئی اپنے کول ایتھے، اوہ آپاں VFD توں ایتھوں موٹر آپریٹ کروانی ہیگی۔ تے جیہڑا فور کور تار ہیگی، اوہ ایتھے آپاں جیہڑا اوہ لاواں گے انویٹر، تقریباً کوئی 40 یا 50 kV یا 30 kV دا جیہڑا وی ڈیسائیڈ کراں گے، اوہ سارا کجھ آپاں دوستاں نال شیئر کراں گے۔ ہن چلدے آں آپاں تھلے، اوتھے جا کے تہانوں چیک کروانے ہیگے وی اوہ اپنی موٹر جیہڑی چلدی پئی، اوہ کنا لوڈ لیندی پئی اے، ایتھے کنا لوڈ لیندی اے، یا اس جگہ تے اپنا قلعہ ڈیڑھ ہٹویں موٹر چلدی پئی اے، کوئی گڑبڑ تاں نہیں یا اپنا تار تاں نہیں ہیٹ ہو رہی یا امپیئراں دے وچ کوئی کسے قسم دا مسئلہ تاں کوئی نہیں آ رہیا ہیگا۔ دوستو ساڈے کول پچھدے جاندے جے وی ایہہ اپنا تسی کیہڑی جگہ توں لگوایا؟ جگہ کوئی اپنے مقامی بندہ ہیگا ثقلین بھائی، اوہناں نے کم شروع کیتا ہے ایتھے نواں موڑ تے نزد فاطمہ سکول، پاک مدینہ انرجی سولر سسٹم دے نام توں اوہناں نے جیہڑا اپنا اوہ کم سٹارٹ کیتا ہیگا۔ تے باقی ان شاء اللہ تعالیٰ اوہ جو اوہناں نے سانوں کہیا سیگا، اس دے مطابق اوہناں نے ہر چیز سانوں 100% بالکل پیور اوہناں نے سانوں کوئی چیز دتی ہیگی اے۔ کسے قسم دا وی کوئی اونچ نیچ یا کمی پیشی نہیں اوہناں نے وچ آن دتی۔ تے باقی کسے دوست نے اگر لگوانا ہووے تے ثقلین بھائی دا اسی ایتھے نمبر دے دیواں گے، اوہناں کول لے کے تے تسی، بلکہ نمبر میرے کول موجود ہی ہیگا، میں اوہ بول وی ایتھے دینا، تسی اوہ رابطہ اوہناں نال ڈائریکٹ کر سکدے او۔ ثقلین جٹ صاحب ہیگے نیں، 0307 7554307 موبائل نمبر اے۔ اگر میرے دوست ویر نوں کسے نوں ضرورت ہووے، اوہناں کولوں تسی لگوانا چاہندے ہو یا کوئی مشورہ کرنا ہووے تاں ویر اس نمبر تے تسی رابطہ کر سکدے ہو۔ چلو چلدے آں۔ اسی لایا ساڈا مین بریکر ہیگا واپڈا، جیہڑا کرنٹ ایتھے آ رہیا ہیگا۔ فور کور تار جیہڑی تہانوں دسیا، چار تاراں جیہڑیاں اسی پا کے لئے، ایتھے اسی ایہنوں واپڈا اسی بند کر چھڈی ہیگی۔ ایہہ دوسری اپنی تھری کور تار ہیگی اے۔ ایہہ پورے 50 دے اُتے تسی ویکھ سکدے انورٹ VFD جیہڑی اوہ چل رہی اے۔ ایدھرلی سائیڈ دے اُتے ویکھیا جاوے تاں DC breaker اسی لائے نیں۔ دو جیہڑیاں اسی سٹرنگاں بنا کے ایہدیاں تھلے لے کے آئے آں وی کرنٹ دا گھاٹا وادھا یا کوئی مسئلہ مسائل بندا تاں اسی اس نوں اتھے DC current نوں ڈائریکٹ بند کر دینا۔ اگوں نہ وی بند کیتا تے ایہنے آٹومیٹکلی بند ہو جانا۔ باقی جیہڑی موٹر چلدی پئی اے، ہن چلدے آں اوتھے ٹیوب ویل they, اوہ جا کے تہانوں اوتھے ایہدا پانی چیک کروانے آں۔ ساحل، آصف لے کے آئیں امپیئر میٹر، تہانوں امپیئر چیک کروانے جی ایتھے۔ تقریباً 40، دوجے فیز چیک کرواؤ۔ 40.2، اگے تیسرا فیز چیک کراؤ جی۔ 39، تقریباً 40 ایمپیئر ایتھے جیہڑا نا موٹر ساڈی اوہ لے رہی ہیگی اے۔ باقی ہن چلدے آں اوتھے ٹیوب ویل تے، اوتھے وی تہانوں جا کے چیک کرواندے آں وی اوتھے ایس دے وچ کوئی ایمپیئر تے نہیں فرق آندا پیا، نالے پانی the pressure we تہانوں اوتھے جا کے شیئر کردے آں دوستاں نال۔ جی دوستو، اک چیز ہور وچ ایہدے ایڈ کردے جائیے وی تہانوں اسیں چیک نہیں سی کروایا اگے وی ایہدا بریکر ساڈے کول آف پیا ہیگا۔ ہن اسیں واپڈا شیئر کر کے اودھروں اک بریکر بند کر کے تہانوں وی ایہدا سسٹم جیہڑا نا وچ چیک کروانے۔ آصف، لائیں یار میٹر، پہلاں میٹر لائیں اک تار نوں۔ ایہہ چیک کر سکدے جی تسیں۔ پہلاں بریکر آن کیتا کوئی نہیں؟ بریکر آن کرو جی۔ ایہہ بریکر واپڈا دا آن کر دتا ہیگا۔ ایہہ اپرلی سائیڈ توں بھائی نے ایہنوں بند کر دینا ہیگا۔ ایہہ تسیں چیک کر سکدے ہو میٹر نوں۔ نالے فوراً 13، 14 ایمپیئر جیہڑے نا اوہ واپڈا توں لینے شروع کر دتے ایہناں نے۔ دوویں بند کر دتے؟ دوویں بند کر دتے جی۔ ہن 34، 35 ایمپیئر جیہڑے اوہ ایدھر جان لگ پئے نیں واپڈا دے۔ ہن سولر نوں آن کرو جی۔ ایہہ لائٹ بند ہو گئی جی۔ ایہہ 13.14 ایمپیئر تقریباً۔ پر ٹھیک اے، آصف دوجا وی آن کرو۔ لو جی، واپس آ گیا۔ اوہنے VFD نے ایہنوں کٹ آف کرا دتا ہیگا واپڈا نوں آٹومیٹکلی، یعنی کہ ایس ٹائم موٹر فل جیہڑے لوڈ جنا وی ڈلیوری دے رہی اے سانوں، اوہ کر دس۔ واپڈا اسیں ویسے بند کیتی اے اپنی آپ دی بھئی مرضی دے وچ، تے ویسے ضرورت کوئی نہیں بند کرن دی دوستاں نوں۔ ہن چلدے آں اوتھے موٹر تے، تہانوں جا کے پانی دی ڈلیوری اوتھے چیک کروانے آں جی۔ دوستو، اوتھوں تاراں اسیں چھک لیندیاں نیں لا کے اپنا نا پول، اک پول ایہدے رستے چ ہور دینا، تار ایتھوں نیویں۔ سسٹم سارا جیہڑا ایتھوں نے ایس طرح اینڈ تے آخری مراحل چ پہنچے آں۔ پہلاں اگر ویکھیا جاوے تاں ساڈے کول ایہہ جیہڑا نا DPS box وغیرہ ایہہ چیزاں لگیاں سیگیاں ایتھے، آن لائن سسٹم سی، اوہنوں کل ڈیوائس اسیں لاہ دتا ہیگا اس نوں۔ اوہ آپاں ہن دوبارہ فیر اوہنوں اوتھے لانا ہیگا۔ ایتھوں لیا کے اسیں ایہنوں ایتھے جوڑ پا دتے نیں۔ آصف، لیائیں میٹر کتھے اپنا؟ ایتھے کوئی ایمپیئر وغیرہ دا ایہنوں چیک کروانا دوستاں نوں۔ وی اوتھے وی 39 سیگے اگے۔ چلو جی، ایہہ وی ٹھیک ہو۔ اگے تیسرا فیز چیک کرواؤ ذرا، چیک کرواؤ۔ لو دوستو، تقریباً 39، 40 جیہڑا ایمپیئر ایتھے اوہ ساڈے کول لے رہی اے۔ باقی ہن گلاں آپاں ختم کردے جائیے، ولاگ جیہڑا اوہ لمبا ہو رہیا ہیگا۔ تے تہانوں پانی دی ڈلیوری چیک کروانے، فیر جیہڑا پانی the system ایہنے ایتھے لگیا، تہانوں اوہ وی چیک کرانے۔ ایہدے وچ کوئی تھوڑی چینجنگ اس چیز دی آئی کھڑی اے، کھوہ اپنا جی ایتھے۔ چینج ایہہ گیا اے وی اگے نالوں موٹر آواز گھٹا گئی، لیکن جی وچ نویں آواز اے جی، کوئی سولر دی وجہ توں موٹر نے آواز چینج کیتی ہوئی اے۔ پانی دی ماشاءاللہ تہانوں ڈلیوری چیک کروائیے چڑھ کے اپر۔ پانی دی ڈلیوری جنی ساڈے کول اگے ہے سی ٹیوب ویل دی، اوتھے ڈلیوری جا رہی اے۔ باقی ایہہ اسیں اپنا وچ جگاڑ اس دا لایا ہویا اے۔ پیپ جو اسیں نہروں پانی ایتھوں پیپ اپر پائے نیں، اوہ سامنے نہروں پار جا کے پانی اس دا کڈھ دتا گیا۔ تے پانی ڈلیوری تسیں چیک کر سکدے ہو۔ پانی اپنے ٹرائل دے طور تے آپاں لا چھڈیا۔ ٹیوب ویل اج اپنے ہی چلدا پیا ایتھے۔ ذاتی طور تے اپنے جیہڑا نا اوہ پٹھیاں نوں پانی پونی لا کے چیکنگ میکنگ، اسیں تقریباً گھنٹہ ڈیڑھ ہو گیا چلدی پئی نوں۔ باقی اوکے جناب، thanks for watching.